بھائی شیر راوی، انہاں واسطے سپیشلی شعر ہے۔ میرا ویکھ کے بخت مثالی، ہاں دیا ساڑیا سڑدا وینا ایں۔ دل اچ آندا اے، دل اچ بہہ کے سپ دیا پترا لڑدا وینا ایں۔ پیروں وانیا پیراں دے وچ ڈھنگری بن کے اڑدا وینا ایں۔ میں تیری کاوش عزت کرینا، توں بندہ سر تے چڑھدا وینا ایں۔ اور مہربانی، مہربانی۔ اور پورے آیاں، پورے آیاں جدن وی سد گھلے تیری ہر آزمائش دے اتے۔ تین ویکھ کے وچ پریشانیاں دے نہ پنج پنج راتیں ستے۔ تے کدی پچھیا ہے، کیوں ودا ظلم کریندا ہے؟ دس ڈینگر ڈھلدی ہے رت اے، نہیں تاں کاوش گھر وچ کون پلیندا ای بے فائدی نسل دے کتے۔ بڑے پوہریاں نال اس دل دے وچ کوئی ہک ادھ سجن سماندا ہے۔ ڈھلے بخت اکھیں نوں دسدا ہی نہیں، اوہ لگدا کنڈ کر جاندا ہے۔ اس نالوں 100 گنا بہتر ہے ہک قول دماغ نوں بھاندا ہے۔ کیڑا؟ ہک نکا جیڈا کاوش پال لئی وے، کتا بھکا تسا گھر تاں آندا ہے۔ اور کتے نسلی پالیے کم آندے۔ سپاں نال وی ساہ چک ویندے۔ کتے نال وفا دا ناں قائم اے، دشمن دے راہ روک ویندے۔ سپ یار نشانی خطرے دی، آوے نظر تاں شاہ لک ویندے۔ کتا لڑے تاں کاوش پھٹ بندا ہے، سپ لڑن تاں ساہ مک ویندے۔ اور کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہدا ہے بس تنہائی ہووے۔ ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے، بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے، جے ویکھن وچ غلطی کائی ہووے۔ اور ہک شعر ہور توصیف جمال دا۔ مینوں جدن وی لکھن دے ول آ گئے، چیساں کاغذ ہر منشا لکھساں۔ تیری جھکی ہوئی اکھ نوں دیہوں لکھساں، تیری زلف نوں رات سیاہ لکھساں۔ اللہ سائیں دی قلم نوں شاعری وچ دیساں داد تے بس واہ واہ لکھساں۔ تین کاوش اپنے لفظاں وچ جاں لکھساں، حسن دا شاہ لکھساں۔ اور تیرے پھلاں توں سوہنے مکھڑے دی چن تارے ریس کریندے۔ تیرے حسن دی چمک توں شیشے دے لشکارے ریس کریندے۔ تیری زلف دے یار پچھاویاں دی اندھارے ریس کریندے۔ توں سوہنا ہی کاوش بہوں سارا ہے، تیری سارے ریس کریندے۔ مہربانی، بہت شکریہ، مہربانی۔ اور سیاہ کالی، جی بھائی مہر اکرام صاحب، شیر راوی گروپ۔ اچھا جی، توجہ کریں، شعر بڑا پیارا ہے، میں وائنڈ اپ کردا پیا، دو شعر ہور پڑھنے والی اجازت کہ سیاہ کالی چلمن پلکاں دی، جتھے سرمے شرم توں لک ویندے، وت ویکھ پچھاویں زلفاں دے، اچے پربت ادب توں جھک ویندے۔ جلے ٹردا اے ظالم میں کے شے آں، موراں دے قدم وی رک ویندے۔ بہوں سوہنا اے کاوش، کی کریے تعریف، جملے مک ویندے۔ اور شعر اے کہ تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے نت کھہ لیندا ہے۔ کدی زلفاں وچ کدی مکھڑے تے، جتھے دل آوس اتھے رہ لیندا ہے۔ ساڈی جرات توں باہر ہے دل کاوش، جداں اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا ہے۔ تصویر جناب دے مکھڑے دی ایہہ شیشہ ہی ہے جیہڑا سہہ لیندا ہے۔ مہربانی۔ اور دل توں بندہ جدن دا سنگ رلیا، ودا پیار پریت دی چس لیندا ہے۔ توں واحد انسان ہے، سونہہ لے لے، جنوں ساریاں آن کے دس لیندا ہے۔ دل توں بندہ کاوش جھٹ پھٹے تاں لا انج دی آپ نوں کس لیندا ہے، جویں کھیڈدے بال دے ہتھاں چوں کوئی بال کھڈاونا کھس لیندا ہے۔ اور دلا پتہ نہیں مگر محلاں دے تیری بھج نس کدن کھلوسی۔ سکھی سمن دی حسرت اکھیاں دی کداں پتہ نہیں پوری ہوسی۔ ہک گل میری کاوش یاد رکھیں، تیری ضد پچھتا کے روسی۔ وڈے لوکاں نال سلام دا چسکا تین ہک دیہوں مہنگا پوسی۔